حسین دی جائی عابد چولے چ دفنائی اللہ حسین دی ہائے ہائے بابے دے خاطر لائی ہے وہ کیتا وین بطول دی بطول دی نو باتی جھولی گئی ویرانے او بن بے اولاد اولاد رباب گئی آوا رب رحمان او جھل تیر اسگر ستا کر پل وچ ستی دھی ہے وچ زندان نوہاں دا کفن ہائے وہ بنیا چولا گال دا ارمان سکینا مر گئی وچ دکان رار باب دکان سجاد قرآن ہے قرآن ہے دردان دا تاریخ دے وچ مرقوم گہماواں نال ہائے وہ زندان ڈڈاوا علی عابد او مظلوم او جا بھیڑ دا میت میت سجاد قراب ہر سائن تھئی مغموم او سجاد بنے سے بنے سے قبر کی ویوا جدا پچھی یارو کلثوم پچھ دی رس حیا مت تو کدا بند نہ تا
ਹਾਏ ਹਾਏ।